السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ سے امید کرنا تمام میرے ویور خیریت نال حسن الحمدللہ تو سارے پہ یوٹیوب چینل اقبال حسین قادری۔ اج دا ساڈا وزٹ تحریک لبیک پاکستان ضلع راجن پور دے طرفوں جڑی ریلی ہے ماشاءاللہ سے اے ریلی 5 فروری تحریک لبیک کے زیر اہتمام یکجہتی کشمیر دے حوالے دے نال ہے۔ ماشاءاللہ تساں جدوجہد دے پے تحریک لبیک دے غلامے دا حضرت علامہ مولانا غلام اکبر صادقی صاحب تشریف گھنن کوٹ مٹھاں دی سرزمین خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دی سرزمین تو ماشاءاللہ اے رجحان اور کوٹ مٹھاں دی سیر دے امیدوار ہیں تحریک لبیک دے طرفوں۔ دعا کریں اللہ تعالیٰ انہاں کو کامیابی تے کامرانی عطا فرماوے اور بڑے محبت دے نال دوستاں نال ملاقات کرنے پہ اپنے تحریک دے کارکناں دے نال۔ دوجی طرفوں بہوں تعداد دے نال تحریک لبیک دے کارکناں نے شرکت کی ہے اور محبت دا اظہار کرنے پہ علامہ غلام اکبر صادقی صاحب دے نال تے ماشاءاللہ اے کارکن روڈ دے دوئیں طرفوں موجود ہیں۔ ایڈی دوجی طرفوں ماشاءاللہ پی 295 دے امیدوار تحریک لبیک دے سردار زاہد محمود خان مزاری صاحب بھی تشریف گھنن۔ اے ماشاءاللہ ہیڈ دی سائڈ تو جتنا قافلہ آونا وہ بھی پہنچ چکے۔ اللہ تعالیٰ انہاں دے جذبے کو اللہ تعالیٰ انہاں دے عشق کو سلامت رکھے۔ حضور علیہ السلام دے ختم نبوت دے پہرے دار بھی ہیں، نموس رسالت دے پہرے دار بھی ہیں۔ اللہ تعالیٰ انہاں کو کامیابیاں تے کامرانی عطا فرماوے اور حضرت علامہ پیرزادہ سید علامہ نور الحسن گیلانی صاحب بھی موجود ہیں۔ ماشاءاللہ علامہ عبدالرحیم صاحب بھی موجود ہیں اور ماشاءاللہ دیگر ضلع راجن پور دے علماء نے شرکت کی تھی۔ ریلی دا آغاز ماشاءاللہ اللہ تے پاک کلام قرآن مجید تو کیتا گئے بعد قافلہ ماشاءاللہ بڑے شاندار طریقے دے نال ضلع راجن پور دے زیارہ شریف روڈ تو گزرتا ہویا اور مچھی طرح تو فرنیچر مارکیٹ تو ڈاکخانہ روڈ جیل روڈ اور کچہری چوک تے بھی خطاب تھے۔ اے ماشاءاللہ ہون علامہ غلام اکبر صادقی صاحب اپنے تحریک لبیک دے کارکنوں کو اور تمام دکانداروں کو واضح طور تے تبلیغ پہ کرندن کہ آؤ مل کے نظام مصطفیٰ اسلامی قانون نافذ کروں اور ووٹ دا صحیح معنی انتخاب کرو، تحریک لبیک پاکستان کو جتاتے ملک پاکستان دے اندر اسلامی قانون نافذ کرنے دے نال سارا تعاون دیو۔ بڑے سونے انداز انہوں نے بیان کیتے، عوام نے بڑے جوش و خروش دے نال آپ دا آواز و نصیحت سنیے۔ اس تو بعد ایک قافلہ ول سونے طریقے دے نال رواں دواں ہے۔ ماشاءاللہ حضور دے غلامے دا ترتیب دیکھو نہ دی ماشاءاللہ کوئی دنگا فساد نہیں، کوئی شور شرابہ نہیں، لبیک لبیک یا رسول اللہ دے نعرے، تاجدار ختم نبوت زندہ باد دے نعرے مرندے ہویاں، حضور علیہ السلام دے ختم نبوت دا اعلان کرندے ہویاں ماشاءاللہ ایک قافلہ رواں دواں ہے۔ سرزمین ضلع راجن پور دی زمین دوتے ماشاءاللہ پچھلے گزشتہ سالیں تو پہلی بار ماشاءاللہ تحریک لبیک دی شاندار ریلی ہے۔ دعا ہے اللہ تعالیٰ انہاں کو کامیابی تے کامرانی عطا فرماوے، اللہ تعالیٰ ملک پاکستان دے اندر تحریک لبیک دیا بول بالا فرماوے، آمین ثم آمین۔ آؤ مزید انہاں دے اگے ویڈیو دے دیں۔
کشمیریوں سے رشتہ کیا؟ آیا آیات، آیا آیا دین آیا، آیا آیا دین آیا، تاجدار ختم نبوت، ٹھپا بٹھپا لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 لبیک، کشمیریوں سے رشتہ کیا؟ ہاتھ کھڑا کرتے یارا، اللہ تعالیٰ دے رسول نے دے پین یارا، گواہ کرنے انہیں ہفتے کو قیامت نے ہفتے انہیں گواہی دے انہیں، کشمیریوں سے رشتہ کیا؟ کشمیریوں سے رشتہ کیا؟ کشمیر بنے گا، کشمیر بنے گا، کشمیر بنے گا، کشمیر بنے گا، لبیک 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 لبیک، الجہاد الجہاد، تو اگے ہے یہ معاملہ دے وچ اسا کشمیر کو بھی آزاد کروے سوں، اسا فلسطین تے بیت المقدس کو بھی آزاد کروے سوں انشاءاللہ۔ تحریک لبیک پاکستان دی انشاءاللہ حکومت آوڑے 8 فروری دے بعد جڑی کہ تحریک لبیک پاکستان دی حکومت تسدید ہوئی سی اور نظام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا نفاذ ہو سی، اور باقو تمام مسلمانوں کو تمام مسلمانوں نال میری گزار تحریک لبیک یا رسول اللہ پاکستان کا تجربہ سبھی اپنی بات قبول فرما، نوجوانوں کے عشق رسولت مزید جذبہ عطا فرما، ان کے عشق کو مزید جوان فرما، اللہ العالمین جڑے جڑے لوگ ان سونے قافلے شریک کر سب کو قدم قدم تے کامیابی عطا فرما، اللہ العالمین یہ جوش و جذبے دے نال 8 فروری کو اسا اپنے ووٹ تے پہرا دیندے ہونے دین مصطفیٰ کو تخت دینو، اللہ العالمین ملک پاکستان نظام مصطفیٰ دا سورج طلوع فرما، تحریک لبیک یا رسول اللہ پاکستان کو کامیاب و کامران فرما، اللہ محافظ سعد حسین علی صاحب کو ملک پاکستان دا وزیر اعظم فرما انشاءاللہ تعالی۔ وہ اسمبلی دے اندر جتا ختم نبوت تے حملے تھے، ختم نبوت دے بل چینج کیتے گئے، محمد عربی دے غلام اپنے جتی دے نوک دے نال ٹھوکر مارتے دروازے کو کھول کے آکسن اے او جگہ ہے جتا محمد عربی دے ختم نبوت حملے چن ہن محمد عربی دے غلام آ گئے انشاءاللہ تعالی۔ نبی پاک علیہ السلام دے دین دی برکت نال ملک پاکستان دی معاشی حالات بہتر تھی سن، تمام معاملات رب تیری بارگاہ دے سپردن، کوئی کملی تیرے نامے نہ کر یار کریر، غوث کتب سب تین تو صدقے، کون فرید فقیر، صلی اللہ علیہ حبیبہ محمد وعلی آلہ و اصحابہ اجمعین۔